بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم پیارے دوستو، اج نویں جگاڑ دے نال ارشد وفائی، دانیال تے آمنہ ارشد تہاڈی خدمت چ حاضر ہوئے نیں تے بہت پیارا گھر دیاں ضرورتاں آلا جگاڑ جے اور تھوڑیاں پیسیاں دے وچ تسی وڈیاں وڈیاں ضرورتاں پوریاں کر سکدے او۔ پیارے دوستو، آؤ ویکھو ساڈی مکمل ویڈیو، انشاءاللہ تہانوں فیر سمجھ آئے گی جے پوری ویڈیو ویکھو گے۔ پیارے دوستو، اللہ تہانوں خوش رکھے، سدا اپنی رحمت دے سائے تے رکھے۔ ساڈی ویڈیو تسی ویکھدے او تے اسی تہاڈے واسطے ویڈیو بنانے آں۔ مینوں امید ہے کہ میرے پیارے دوست ویکھدے رہن گے اور فائدہ چکدے رہن گے ساڈے ایہہ جگاڑاں دا۔ اور میرے پیارے دوستو، اسی ویڈیو بنان لگے آں۔ دانیال صاحب شروع کردے نیں کم میرے نال، اور دیکھو کہ کڈا پیارا اسی جگاڑ ٹیبل جیہڑا تہانوں بنا کے دسیا، اوہدا اک ہور اسی سکیم لائی ہے اور بڑا پیارا اوہدے تھلے پھٹا لگیا اور ایڈا کو مضبوط، ایڈے کم دی چیز بنی ہے کہ تسی اپنے گھر دے وچ بناؤ گے، انشاءاللہ ارشد وفائی نوں یاد کرو گے۔ ارشد وفائی دے چینل تے ہر چنگی چنگی انفارمیشن ملدی ہے میرے بھیناں بھراواں نوں۔ میرے دوستو، میرے بزرگو، آؤ ویکھو فیر اسی کیویں اوہ ٹیبل آلا جگاڑ کرنے آں اوہنوں مکمل۔ میرے پیارے دوستو، ویکھو۔ جی دوستو، گھر دیاں ضرورتاں پوریاں کرن واسطے اس چینل تے بہت آسان طریقے دسے جاندے نیں۔ جیہڑا کہ تہانوں ایہہ سامنے ٹیبل بنایا نظر آ رہیا ہے، میری اسے چینل دے اتے، ولیج ویڈیو کلک چینل دے اتے ویڈیو ہے، تسی دیکھ سکدے او کہ ایہہ کیویں بنایا گیا ہے۔ ایس ٹیبل نوں مزید بہتر بنان واسطے ایہہ ڈون صاحب تہاڈے سامنے نیں۔ میرے پیارے دوستو، اس نوں بہتر بنان واسطے ایس کراں گے کہ تھلے جیہڑا تہانوں نظر آ رہیا نا سٹیپ اک بنیا دا، ایہہ سٹیپ، ایہدے تے وی اسی پھٹا لاواں گے اور دیکھو کہ کڈا بہترین پھٹا لگدا ہے اور ایہدے تے وی چیزاں رکھیاں جا سکدیاں نیں۔ دیکھو، ایہہ بہت گھٹ خرچے تے تیار کیتا گیا ہے تے گھر دے وچ تسی آسانی نال تیار کر سکدے او، کوئی کل کانٹا لان دی ضرورت نہیں۔ ایس ٹیبل دے اتے بہہ کے اسی ویڈیو ایڈٹ کرنے آں۔ دوستو، مکمل ویڈیو ویکھن نال ہی مکمل سمجھ آنی جے۔ ذرا دیکھو ساڈی ویڈیو کہ اسی ہن کی کرن لگے آں، ٹیبل دی تبدیلی کیویں کرنے آں۔ جی ڈون صاحب، شروع ہو جاؤ۔ ایہدا جی اندر آلا سائز ہے 33 انچ تے 33 انچ اسی پھٹا کٹاں گے۔ اچھا جی، 33 انچ تے اسی پھٹے نوں نشانی لا لینے آں۔ ایہہ ایسے طرح ہی دوسری سائیڈ تے نشانی لا لینی ہے 33 انچ تے۔ ایتھے ہن لا لینی اسی لکیر، جنا کٹنا اونا لا لینا آری دے نال۔ ایتھوں رکھ کے ہن اسی کٹنا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ٹھیک۔ ڈون، تینوں ایتھوں نشان لا دینا۔ ٹھیک۔ ایہہ سدھا سدھا لکیر دوڑائی دینا، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ایہنوں ایتھے پیر رکھ لینا نال۔ ہولے ہولے ہتھ، ٹھیک ہے؟ ٹھیک۔ ایداں رکھ کے، ٹھیک ہے۔ لو جی، دانیال صاحب نے پھٹا کٹ لیا ڈون نے، لیکن اوہ تھوڑا جیہا جیہڑا نا ڈنگا پنگا کٹ لیا، کوئی نہیں گل، چل جاندا ہوندا۔ استاد جی، رکھاں؟ رکھو، رکھو۔ آہ اک سائیڈ چک کے، پرلی سائیڈ چک لے ہاں تاں۔ آہ ہن جان دے جی۔ اک سائیڈ چک کے، پھٹا ہی نہیں چکوندا پیا ڈون ساڈے کولوں۔ اے شاباش، شاباش، لے جا گاں، لے جا، لے جا۔ اے شاباش، ڈون رکھ لے بھئی، بڑی گل آ۔ ایہہ رہیا ساڈا جگاڑ ٹیبل۔ دوستو، ویکھ سکدے او تسی، ایہہ اتے وی ایہو پلائی لگی اے، تھلے وی ایہو لاتی اے۔ ایہہ کی ہوندا اے جیہڑا نا پھٹا، اوہ تسی اپنی مرضی دا پا سکدے او پھٹا، جیہڑا تہانوں پسند آئے تسی اوتھوں لیا کے تے پا سکدے او۔ دیکھ لو کہ ٹیبل بڑا شاندار بن گیا جی۔ اگوں تہاڈی مرضی اے، تہاڈا دل چاہے نا تے تسی ایہدے تے وی کوئی ٹوٹا ریکسین دا یا کپڑا پا سکدے او۔ ایہہ جے بہترین سپر ہٹ جگاڑ۔ جی لائٹ ساڈی چلی گئی اے، باہر دی روشنی آ رہی اے اندر۔ دیکھ سکدے او دوستو کہ ٹیبل تے اسی کم کرنے آں بہہ کے۔ تھلے ہن ایہہ پھٹا لایا۔ ایہہ جیہڑے نا عام PVC دے پیپ جیہڑے ملدے نیں نا، اوہ تھلے لائے دے نیں۔ پیپاں دے نال ٹیبل تیار کر لیا سی۔ تے تسی وی گھر دے وچ آسانی دے نال تیار کر سکدے او۔ بوتلاں نیں تھلے لگی دیاں، چار بوتلاں لا لینیاں نیں تھلے۔ بوتلاں دے وچ اسی دوستو، ویسے تے آتن تسی کوئی وی چیز پا سکدے او، پانی وی بھر لو نا تسی تے چل جاندا کم۔ یعنی کہ اسی ایہدے وچ پایا سیمنٹ تے جیہڑا نا بورا، سیمنٹ تے بورا مکس کر کے بوتلاں دے وچ بھر لیا، اس واسطے کہ جیہڑا نا اوہ تھوڑا مضبوط رہے گا کم۔ یعنی کہ بورا تے سیمنٹ جدوں بھر لئیے نا، اوہ فیر بہت ہولا کم ہو جاندا اے، بوتل ہولی رہندی اے، ٹھیک اے۔ سیمنٹ تے بورا تسی وی بھر لینا جے ضرورت پئے تے، نہیں تے کوئی ہور وی تسی گیس لا سکدے او۔ ایہہ بہت پیارا اور مضبوط کم بنیا جی، ایہہ ٹٹن بھجن والا نہیں جے۔ ایہہ جی جگاڑ ٹیبل ساڈا ماشاءاللہ تیار ہو گیا۔ ایہہ تسی دیکھ سکدے او، تھوڑے جیہے پیسیاں وچ کنی آسانی دے نال ٹیبل تیار کر لیا۔ ایہہ جیہڑیاں گھر دیاں ضرورتاں نیں، ایہناں نوں تھوڑیاں پیسیاں چ اور بڑی آسانی دے نال پوریاں کرن واسطے تسی ساڈے چینل دا مکمل وزٹ کرو اور تسی ساریاں ویڈیو ویکھ سکدے او۔ سب ویڈیو جیہڑیاں نیں، ایہہ ضرورت دے مطابق ویڈیو نیں۔ ایہہ تسی اپنے گھر دے وچ بڑی آسانی نال بنا سکدے او۔ تے دیکھو ماشاءاللہ کنا کو سوہنا ٹیبل تیار کیتا ارشد صاحب ہوراں نے۔ جی، ایہہ ویکھ سکدے او تسی کہ سامان اے کافی تے اوہدی وجہ توں کر کے تے ٹیبل دوسرا بنایا کہ جیہڑیاں خاص خاص چیزاں ضرورت دیاں ہون گیاں نا، اوہ اسی اس ٹیبل تے رکھ لینے آں۔ دانیال جی پھڑاندا سامان تے تسی لائی جاؤ آمنہ جی۔ ٹھیک اے جی، ٹھیک اے۔ باجی، کی لیاواں؟ لیا میرا پترا، ڈبے ڈبے لیا پہلے۔ بسم اللہ۔ ایہہ نیں جی ڈبے، ایہناں ڈبیاں دے وچ ارشد صاحب ہوراں دے جگاڑی جیہڑے کم نیں، اوہناں دے واسطے چھوٹے توں چھوٹے پرزے نیں، اوہ اسی ایہناں ڈبیاں وچ پا دینے، کیونکہ ذرا جلدی لبھ جاندے نیں۔ ایہناں نوں ہن اسی ایتھے لا دینا سامنے۔ چھوٹے وڈے ڈبے جمع کر نال نال لا دینے۔ باجی، ہن؟ ہن میرا پترا لیا، ایہہ ومل والا ڈبہ لیا، ایہہ دوسرے ڈبے لیا، جنے وی ڈبے ہن سارے لے آ۔ سلیکون والی گن لیا، ایہدے تھلے سپیکر پئے نیں، لیا کٹر، جیہڑی جیہڑی چیز اے ساریاں لیاؤنیاں۔ دھیان نال، دھیان نال، اس طرح فیر سوئچ لتھ جان گے تار دے تے فیر۔ ایہدا ڈبہ کتھے اے؟ ایہدا ڈبہ ہے نہیں۔ ایہدا ڈبہ ہے نہیں۔ آہ ویکھ سکدے جی، کاویے دا سٹینڈ جگاڑ دے نال ہی ارشد صاحب ہوراں نے کنا پیارا بنا لیا دا۔ ایہہ تہانوں پتہ اے کہ جدوں کاویے نال کم کریدا تے کاویا گرم ہوندا، ایہنوں رکھن واسطے مسئلہ بندا کہ ایہنوں کس چیز تے بندہ رکھے۔ ٹیبل وغیرہ تے اکثر سڑ سکدے نیں۔ تے دیکھو ماشاءاللہ کنا سوہنا جگاڑ بنیا دا۔ ایہہ جے سٹینڈ بن گیا دا کاویے دا ایہہ۔ ایہہ نیں جی ساڈے سستے سستے اور دیسی جگاڑ۔ ہاں جی دوستو، ایہہ سی ساڈی اج دی ویڈیو۔ مینوں امید اے کہ میرے پیارے دوستاں نوں بڑی پسند آئی ہوئے گی۔ اگر میری ویڈیو پسند آئی اے تے میرے چینل نوں وی سبسکرائب کر لو۔ دوستو، ایہہ صرف میرے چینل نہیں، میرے دوستاں دا، بزرگاں دا، بھیناں بھراواں the channel اے۔ ایہہ ساڈا فیملی چینل اے اور ایہدے اتے تسی کم دیاں چیزاں ویکھو گے اور پکیاں سچیاں ایہدے تے ویڈیو بنا کے اپلوڈ کرنے آں اپنے دوستاں واسطے، تاکہ دوستاں نوں مکمل سمجھ آئے اور دوست فائدہ چکن۔ میرے پیارے دوستو، امید اے کہ میرے دوستاں نوں پسند آئی ہوئے گی۔ اگر ویڈیو پسند آئی اے، ساڈے چینل نوں سبسکرائب کر لو، نال جیہڑا بیل آئیکن دا بٹن اے، ایہنوں کلک کرنا نہ بھلیو، تاکہ ساڈی ہر ویڈیو دا نوٹیفکیشن تہاڈے تک پہنچدا رہوے۔ میرے پیارے دوستو، اللہ تہانوں سدا خوش رکھے، اپنی رحمت دے سائے چ رکھے۔ ساڈیاں دعاواں تہاڈے نال تے ساڈے واسطے وی دعا کردے رہنا تے دعاواں دے نال نال ارشد وفائی نوں، آمنہ ارشد نوں تے دانیال۔ ایہہ جی دانیال موچھا ڈان اے، ایہنے بڑے بڑے کم کیتے نیں اور بڑے بڑے کم کر کے تہانوں وکھائے گا۔ کیوں بھئی دانیال؟ ہاں جی، ٹھیک اے جی، اللہ حافظ۔